حلال روزی دے متعلق کچھ احادیث مبارکہ پیش ہوئیاں سن اور اج دے درس دے اندر تجارت کرن والے دیاں کچھ خوبیاں تے کچھ برائیاں۔ مسند امام احمد دے اندر حضرت ابو بکر بن ابی مریم آپ روایت کرتے نے، فرماندے نے کہ مقدام بن معدی کرب رضی اللہ تعالی عنہ آپ دی کنیز سی، نکرانی سی، دودھ بیچا کرتی سی اور اس دی جڑی قیمت ہوندی سی، اس دی جڑے پیسے ہوندے سن، جناب مقدام رضی اللہ تعالی عنہ لیا کرتے سن۔ انہاں نے انہاں کو کسی نے پوچھیا، آکھیا کہ سبحان اللہ، دودھ آپ بیچدیاں ہو اور اس دا سمن وہ لے لیندے نے۔ ہویا اس نے تجارت نو نظر حقارت دے نال ویکھیا۔ انہوں نے جواب دیتا، ہاں میں ایک کام کرنا، اور اس کے اندر حاضری نہیں ہے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرماتے ہوئے سنیا ہے کہ لوگوں کے اوتے ایک ایسا زمانہ آئے گا کہ سوائے روپیے اور اشرفی دے کوئی چیز نفع نہیں دے گی۔ یعنی روپیہ اور اشرفی ہوے گی جس کے نال انسان ہر چیز خرید سکے، انسان جو چاہے گا خرید سکے گا، فلہذا اس کی تجارت کران گے، اسی دودھ دے یا جو بھی چیز ہے انہوں بیچاں گے، روپیہ پیسہ اشرفی کٹھی کران گے، پھر دوسری ضروریات نے تے پھر اینا چیزاں دے نال ہی خریدی جاندی، روپیے دے نال یا اشرفی دے نال، اس دے ماں سوا تے پھر گزارا بھی نہیں ہے، کیونکہ زندگی دے استعمال دے اندر ہور بھی تے چیزاں موجود نے، نہ صرف ایک دودھ تے نہیں ہے کہ انسان انہوں خود رکھ لوے یا جو مرضی کر لوے، کہ اس تے دوسری ضروریات جڑی ہیں نا وہ خود بخود پوریاں ہو جان گی۔ ترمذی اور داروی دے اندر اور دارقطنی دے اندر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں، اور ابن ماجہ دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ تاجر راست گو اور امانت دار، یعنی سچ بولن والا تاجر، راست گو آندے نے سچ بولن والا، صحیح گفتگو کرن والا، دھوکا نہ دین والا، فرمانے انبیاء، صدیقین اور شہداء دے نال ہوئے۔ جدو قیامت دا دن ہوئے گا، وکریاں وکریاں پارٹیاں بڑیاں، قاتلاں دی وکری پارٹی ہوئے گی، چوراں دی وکری پارٹی ہوئے گی، ڈکیٹیاں کرن والے دی وکری پارٹی ہوئے گی، بے نمازیاں دی وکری پارٹی، ہر کسی دی پارٹیاں بڑیاں ہون گیاں۔ فرمایا کہ جڑا صحیح معنی دنیا دے اُتے تجارت کردا رہ گیا نا، اللہ اور اس دے رسول دے فرمان نو مد نظر رکھدی ہویا تجارت کیتی ہے، کسی دے نال کوئی دھوکا فراڈ کوئی چیز نہیں کیتی، فرمایا او شخص انبیاء یعنی نبیاں دے نال، صدیقین دے نال اور شہداء دے نال ہوئے گا، انہاں دے گروہ دے اندر شامل ہوئے گا۔ ترمذی ابن ماجہ و دارمی دے اندر حضرت رفاع رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ بیٹی امام دے اندر برا بن عازب رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا تجار یعنی تجارت کرن والا قیامت دے دن فجار بدکار دے نال اٹھائے جان گے، مگر جو تاجر متقی ہون اور لوگوں دے نال احسان کریں اور سچ بولیں۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا یعنی ایسے تاجر جڑے لوگوں دے نال دنیا دے اندر دھوکا فریب دغا بازی یہ ساریاں چیزاں کردے نا، فرمایا قیامت دے دن فجار دی جماعت، فاجرین دی جماعت جنہوں اللہ تبارک و تعالی نے بہتا عذاب دینا ہے، اور میں انہاں دے نال قیامت دن انہاں دے گروہ دے اندر ہون گے، اور میں ماں سوا انہاں شخصاں دے جڑے متقی ہو کے پرہیزگار کردے ہوئے احسان کردے ہوئے سچ بول دے ہوئے انہاں نے دنیا دے اندر تجارت کیتی ہے، یعنی وہ لوگ بچے رہن گے اور باقی فجار دے نال ہون گے۔ مسند امام احمد، ابن ماجہ، ابن خزیمہ، حاکم، طبرانی، بیہقی دے اندر حضرت عبد الرحمن بن شبل اور طبرانی دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ تجار بدکار نے یعنی تجارت کرن والے لوگوں نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اللہ تعالی نے بے حلال نہیں کیتی؟ یا رسول اللہ کیا تجارت بے خرید و فروخت اللہ نے حلال نہیں کیتی؟ حضور نے فرمایا ہاں بے حلال ہے، لیکن یہ لوگ گل کرن دے اندر جھوٹ بول دے نے اور قسم کھاندے نے اور اس دے اندر جھوٹے ہوندے نے، فلہذا اس واسطے انہاں دے بارے یہ ارشاد فرمایا۔ بیہقی شعب الایمان دے اندر حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ تمام کمائیاں دے وچوں زیادہ پاکیزہ انہاں تاجراں دی کمائی ہے جدوں او گل کرن تے جھوٹ نہ بولے۔ میں ہر کوئی پیسہ کماندا ہے،
ہر کوئی روزی کماندا ہے، سارا کچھ کماندا ہے۔ حضور نے فرمایا سب کمایاں دے وچوں زیادہ پاکیزہ یعنی اللہ نو پسند فرمایا انہاں تاجراں دی کمائی ہے کہ جڑا تجارت کرے لیکن اس دے اندر جھوٹ نہ بولے، اور جدو انہاں دے کول امانت رکھی جائے تے پھر خیانت نہ کرے۔ کوئی چیز امانت دے طور دے اوتے رکھی گئی ہے نا، اس دے اندر خیانت نہ کرے۔ اور فرمایا کہ جدو کسی نال وعدہ کر لینا فلاں ڈیٹ نو آ کے پیسے لے جائیں تے پھر وعدہ خلافی نہ کرے۔ فرمایا وہ تاجر وعدہ خلافی نہ کرے، ہر کسی دے واسطے حکم ہے، صرف تاجر واسطے نہیں ہے کہ وعدہ خلافی نہ کرے۔ جنہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھے، یہ حکم سارے دے اوتے نافذ ہوندے نے۔ فرمایا جدو وعدہ کرے تے اس دے خلاف نہ کرے۔ فرمایا جدو کسی چیز نو خریدے تے پھر اس دی برائی نہ کرے۔ مثال کے طور پہ ایک توڑا کنک دے کسی کو خرید لیا ہے، وہ بندہ چلا گیا ہے، اس ویلے انہیں ویکھ لیا ہے، چنگی طرح سودا کر لیا، سارا کچھ تک تک لیا، جو بھی سی انہیں اپنے اکھے دے نال ایک چیز ویکھ لی، بندہ چلا گیا یار بڑی بھڑی چیز دے گی، او بڑی بھڑی چیز دے گی، بڑی بھڑی چیز دے گی۔ حضور نے ارشاد فرمایا پھر جدو سودا خرید لوے اپنے اکھاں دے نال تک کے سارا کچھ ویکھ کے پھر اون دے مغرو برائی نہ کرے کہ مینوں چنگا سودا نہیں دے گیا۔ اور فرمایا جدو اپنی چیز بیچے تے بار بار اس دی تعریف نہ کرے۔ جدو کوئی اپنی چیز بیچ رہا ہے نا، انہوں ایک باری دس دے کہ اس دے اندر اے خوبی ہے تے اے خامی ہے، فرمایا بار بار اس کی تعریف نہ کرے۔ آقا علیہ السلام نے اس چیز کو منع کیتا ہے۔ اور فرمایا اگر کسی دا کوئی دینا ہوئے تے دین دے اندر دیر نہ کرے، کسی دا کچھ بقایا کچھ پیسے کچھ معاملات کرنے ہوئے فرمایا اس دے اندر دیر نہ کرے۔ اور جدو کسی کو لینا ہوئے تے اس دے اوتے سختی نہ کرے، جدو کسی کو لینا ہوئے اس دے اوتے سختی نہ کرے، اور جدو کسی دا دینا ہوئے تے پھر اس دے اندر جنہ ہو سکے جلدی کرے۔ اس حدیث مبارکہ دے اندر آقا علیہ السلام نے کنیاں وصیتاں کیتیاں نے؟ پہلی وصیت کہ جھوٹ نہ بولے، دوسری وصیت کہ امانت رکھی جائے خیانت نہ کرے، تیسری وصیت وعدہ خلاف نہ کرے، چوتھی وصیت کہ چیز لے کے برائی نہ کرے، پنجویں وصیت کہ اپنی چیز دے بار بار خوبی بیان نہ کرے، چھویں وصیت کہ جندے دینے ہون جلدی جلدی دے، ستویں وصیت کہ جدو لینے ہون تے پھر آرام نہ لوے پریشان نہ کرے۔ یہ 7 وصیتاں نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے امتیاں نو کیتیاں نے کہ جدو تسی تجارت کر رہے ہو خرید و فروخت کر رہے ہو یہ 7 معاملات نو اپنے زیر نظر رکھو اور انہاں دے مطابق تسی اپنی تجارت کرو۔ صحیح مسلم دے اندر حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ آپ روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ بیع دے اندر حلف دی کثرت نہ کرو، یعنی بار بار قسمہ نہ چکو۔ فرمایا اگرچہ چیز بکوا دے گا مگر برکت مٹا دے گا، بار بار قسمہ چکو گے نا انجی ہے انجی ہے انجی ہے، فرمایا چیز تہاڈی وک جائے گی، سودا تہاڈا وک جانا ہے، لیکن اللہ نے جڑی اس تجارت دے اندر برکت رکھی ہوے گی نا وہ برکت ختم ہو جائے، اس دے وچوں برکت اٹھ جائے گی۔ صحیح مسلم دے اندر حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ 3 شخصاں دے نال اللہ تعالی قیامت دے دن کلام نہیں فرمائے گا۔ 3 قسم دے لوگ ایسے ہون گے کہ جنہاں دے نال میرا رب کلام نہیں فرمائے گا اور نہ انہاں دی طرف نظر رحمت فرمائے گا۔ اتنے ہر بندہ یہ چاہے گا کہ اللہ دی نظر رحمت ہوئے تے اسی بخشے جائیے، اسی جنت لے پاسے تر جائیے۔ حضور فرماتے ہیں 3 قسم دے لوگ یعنی یہ 3 گروہ ایسے ہون گے کہ جنہاں دی طرف اللہ دی رحمت نہیں ہوگی۔ حضور دے غلاموں پھر رحمت نہیں ہوگی پکے دوست بھی ہوں گے۔ جنہیں جنت جانا ہے اللہ دی رحمت دے نال جانا ہے نا، جس شخص نے بھی جنت دی اندر جانا ہے میرے رب دی رحمت دے نال جانا ہے، میرے حضور دی سفارش دے نال جانا ہے۔ جب انہاں دی طرف نظر رحمت ہی نہیں ہونی تو پھر جنت دے کتھوں جانا ہے؟ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ نہ اللہ انہاں دی طرف نظر رحمت فرمائے گا، نہ کلام فرمائے گا اور نہ انہاں نو پاک کرے گا، انہاں واسطے تکلیف دا عذاب ہوے گا۔ ابو ذر نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ خائب و خاسر یعنی خسارہ اٹھان والے وہ کون نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وہ کون لوگ نے؟ فرمایا پہلا تکبر کردے ہویاں اپنے کپڑے زمین دے اوتے لٹکان والا، فخر دی نیت نہ، اور فرمایا دوسرا کچھ دے کے احسان جتان والا، کچھ دے کے کسی نو کسی دی مدد کر کے بار بار آکھنا او یار تیرے اوتے بڑا اوکھا ویلا آیا سی میں تینوں اپنے آسا میں تیری مدد کیتی سی، ایک بار احسان کر کے تے بار بار جتانا او یار تیرے تے کوئی نہیں سی بنیا میں ہی تیرا بنیا سا۔
نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ اس شخص کی طرف نظر رحمت نہیں فرمائے گا سب تو پہلا جڑا تکبر دے نال کپڑے لٹکان والا، اور دوسرا فرمایا تکبر باویں کپڑے نہ لٹکان، فخر جڑا ہے نا، غرور جڑا ہے نا، انسان واسطے نہیں ہے، انسان واسطے عاجزی، انسان واسطے عاجزی۔ اور فرمایا دوسرا احسان جتان والا، اور تیسرا فرمایا جھوٹیاں قسماں کھا کے اپنا سودا بیچن والا، جھوٹیاں قسماں کھا کے اپنا سودا بیچن والا۔ فرمایا اے تین گروہ ہون گے، ایک شخص نہیں ہوئے گا، اس پارٹی دے نال بڑے بڑے لوگ ہون گے تعلق رکھن والے۔ جدو یہ تین پارٹیاں آن گیا نا اللہ تبارک و تعالی دی پاک مقدس دے اندر، آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ نہ اللہ انہاں دے نال کلام فرمائے گا، نہ نظر رحمت ہوے گی، نہ انہاں نو گناہاں کو پاک کیتا جائے گا، بلکہ انہاں واسطے دردناک عذاب۔ ابو داؤد، ترمذی، نسائی، ابن ماجہ دے اندر حضرت قیس بن ابی غرزہ رضی اللہ تعالی آپ روایت کرتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے گروہ تجار، یعنی تجارت کرن والے، بے دے اندر لغو یعنی جھوٹ اور جھوٹی قسم ہو جائے نہ چاہتے ہوئے غلطی دے طور دے اتے، فرمایا صدقہ دے دیا کرو، نہ چاہتے ہوئے اگر کدھر کوئی منہ دے وچوں اس طرح جڑا جان بوجھ کے کرے گا اس کا حساب کتاب ہو رہے، نہ چاہتے ہوئے کدی منہ دے وچوں بھی اس طرح دے الفاظ نکل گئے نے تے بعد وچ پچھتاوا ہویا ہے، سچے دل دے نال توبہ کر لو اور کچھ مال اپنے مال دے وچوں صدقہ کر لو، ہو سکدا ہے اللہ تبارک و تعالی تہاڈی توبہ دے صدقے، تہاڈا صدقہ دین دے صدقے اللہ پچھلے معاف فرما دے۔ جدوں اس طرح دے معاملات کر لو نا، معافی مانگ لو، اگلے دن پھر نہیں شروع ہو جانا بلکہ پھر بچدیاں رہنا ہے۔ دعائے خالق کی کائنات، مالک السماوات، تانوں مینوں اسی ساریاں نوں دنیا دے اندر رہندے ہویاں کچھ قبر و حشر واسطے سوچن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔